شاعر کہتا کیا ہے؟ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، آقا دی پیروی کر، سوہنے دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، آقا دی پیروی کر، سوہنے دی پیروی کر، راضی خدا ملے گا، سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دن سے ملن گے 17 بنان والے، اقصا دن سے ملن گے 17 بنان والے، مدنی براق والا آقا براق والے اگے کھڑے ملن گے، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، آقا دی پیروی کر، مدنی دی پیروی کر، سوہنے دی پیروی کر، راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، آقا دی پیروی کر، سوہنے دی پیروی کر، راضی خدا ملے گا، فاروق تے علی بھی سوہنے دے یار مل سی، فاروق تے علی بھی سوہنے دے یار مل سی، ابو بکر سب تو وکھرا تینو یار غار مل سی، عثمان ذوالنورین، عثمان ذوالنورین تینو باحیا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، آقا دی پیروی کر، سوہنے دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا۔